ہو گئے سر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا چھیڑنا بھی یہ آواز جتنے اتنے رہتے نہیں۔ وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَن يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَن يُضْلِلْ فَلَا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله چیخنا بجے بات اور صاف بچھا لینی ہے تو اتوں پتہ کرنا تیری باجی تھلے آ گئی تو انہوں دروازہ بند کر لینا ہے پوڑیاں دروازہ پھر اتوں پتہ کروا لینا۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللہ
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. من همزه ونفخه ونفثه. نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم. نبئ عبادي أني أنا الغفور الرحيم. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے بندیاں نو خبر دے دیو یقیناً میں بڑا بخشنہارا تے بڑا ہی مہربانا. وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْأَلِيمُ. اور بے شک میرا عذاب جیڑا او عذاب بڑا ہی دردناک ہے. سامعین محترم، اللہ احکم الحاکمین دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں تعریفاں تسبیحاں اس اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جیڑا سب دا خالق مالک رازق اور حساب و کتاب لین والا ہے. انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام کائنات امام الکل امام الرسول چیخ نہ بجے وہ میں بند کر چھڑے.
امام النبیین شفیع المذنبین احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مختصر حمد و ثنا ਜਿਹੜੇ ਦੋ ਨਾ ਇਸ ਉਰਲੇ ਪਾਸੇ ਉੱਤੇ ਲੱਗੇ ਦੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੰਦ ਕਰ ਦੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਐਵੇਂ ਕਰਕੇ ਬੰਦ ਕਰ ਦੇ। ਮਸ਼ੀਨ ਦੇ ਉੱਤੇ ਦੋ ਲੱਗੇ ਨਾ ਵਾਲੀ ਉਹ ਬੰਦ ਕਰ ਦੇ, ਉਰਲੇ ਦੇ ਦੋ ਉਹ ਬੰਦ ਕਰ। اور درود و سلام امام کائنات امام الکل امام الرسل دی ذات گرامی تے میں گناہ گار دی طرفوں اور تساں تمام احباب دی طرفوں اللہ رب کائنات قبول و منظور فرمائے۔ صاحبوں، ساتھیوں، نوجوانوں، جدو لائٹ آئی تھے چلا یو پی ایس کتے بند نہ ہو جائے۔ جس آیات مبارکہ نو میں جڑا وڈا نا وڈا والیوم ان تھوڑا بدا لا آواز گھٹ گئی۔ اے مقام عالی شان درمیان وڈا نا ان تھوڑا کما چیخ نہ بجے بس۔ اللہ ملک العلام ذو الجلال والاکرام دی کتاب دا 14واں پارا، سورت دا نام سورہ حجر، سورت دا چوتھا رکوع اور آیت نمبر 49 اور 50۔ ان آیات مبارکہ دے اندر اللہ رب کائنات نے اپنی رحمت اور اپنی مہربانی اور اپنی بخشش دی خوشخبری سنائی ہے، اور دوسری آیت مبارکہ دے اندر اللہ پاک نے اپنے عذاب دا ڈراوا سنایا۔ اج دا خطبہ جمعہ اللہ پاک دی رحمت دے نال توبہ استغفار دے موضوع تے پڑھایا جائے گا، اور میں کوشش کراں گا اپنی معروضات اور اپنی گزارشات ان آیات دے تحت ہی مرکوز رکھاں اور محدود رکھاں۔ دعا ہے اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ دوستو، آدم دا بیٹا انسان اے غلطی دا پتلا اور خطاواں دا اے پتلا سراپا خطا کار ہے۔ چھوٹیاں وڈیاں خطاواں غلطیاں ایدے کولوں ہوندیاں رہندیاں نے، اور فرمایا
اے انسان دی خصلت ہے، اے دی صفت ہے۔ فرشتے گناہ کوئی نہیں کردے، ہر وقت اللہ دیاں تعریفاں، اللہ دیاں تسبیحاں، اللہ دیاں پاکیزگیاں، اللہ دیاں بڑائیاں بیان کردے رہندے نے، ذکر کردے رہندے نے، لیکن انہاں دے نال اے خواہشات کوئی نہیں، نہ کھانا، نہ پینا، نہ کمانا، نہ لیاؤنا، نہ دینا۔ ہاں جی، اے انسان ہے جنوں اللہ پاک نے خواہشاں نال لگا کے دنیا اتے گھل دیتا ہے۔ حدیث پاک دے الفاظ نے کل بنی آدم خطاؤن خیر الخطائین التوابون۔ آدم دی اولاد جیڑی ہے اے خطا کار ہے، گناہ گار ہے، اور بہترین خطا کار او ہے جیڑا توبہ کر لے، استغفار کر لے۔ اس جڑی میں آیت مبارکہ پڑھی ہے نا، یہ دے وچ بھی یہی میرے رب نے فرمایا تے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو حکم فرما دیتا، نبے عبادی انی انا الغفور الرحیم۔ اے میرے محبوب پیغمبر میرے بندیاں نو اے خبر سنا دو، اے پیغام سنا دو۔ اللہ جی کی پیغام ہے؟ فرمایا میری بخشش جیڑی ہے، میری مہربانی جیڑی ہے وہ بڑی وسیع ہے۔ ہاں جی، میریاں بخششاں دا کنارہ کوئی نہیں تے میریاں مہربانیاں دا کنارہ کوئی نہیں۔ اگر کوئی آکڑیا رہے گا، اپنے گناہاں تے ڈٹیا رہے گا، تے پھر سن لو وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْأَلِيمُ۔ تے پھر میرے جڑے عذاب نے وہ بھی بڑے ہی دردناک نے، بڑے ہی سخت نے، بڑے ہی خوفناک نے، بڑے ہی ہولناک نے۔ اور اج میں قرآن کثرت دے نال پڑھاں گا، ذرا قرآن سنیا جے تے اپنے دلاں سینیاں نو تے اپنے کلیجیاں نو قرآن دی ٹھنڈک نہ ٹھار لیا جے۔ اللہ انہاں ساریاں دے دماغاں نو قرآن دی خوشبو نال معطر فرما دے۔ آؤ سن لو نا، ایتے بھی استغفار دا تذکرہ ہوئے گا۔ اج میں جنیاں بھی آیتاں پڑھاں گا، انہاں آیتاں دے اندر بخشش دا تذکرہ ہوئے گا، توبہ دا ذکر ہوئے گا۔ اے سورہ النساء دے 5واں پارہ نکل آیا جے۔ میرے اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ وَلَوْ أَنَّهُمْ إِذ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ میرے اللہ فرماندے نے فرمایا اسا نہیں کلیا
اپنے رسول نو کہ اونا دی اطاعت کیتی جائے اللہ دے حکم دے نال۔ تے اگلی گل جیڑی ہے نا وہ بڑی عام دے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ، اوے دنیا دے لوگو اگر تواڈے کولوں کوئی ظلم ہو جائے، کوئی گناہ ہو جائے، کوئی کبیرہ گناہ سرزد ہو جائے، تسی اپنے آپ تے کوئی ظلم کما بیٹھو، جاؤکا فاستغفر اللہ، اگر وہ تواڈے کول آ جان میرے محبوب پیغمبر تے اللہ کولوں او توبہ کرن بخشش منگن، وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولَ، تے تسی بھی انہاں لے میرے رسول میرے پیغمبر اللہ کولو بخشش منگیا جے، لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا، تے تسی اللہ نو توبہ قبول کرن والا پاؤ گے، تے اللہ نو مہربانیاں کرن والا پاؤ گے۔ نہیں سمجھے آؤ ایک اور مقام سن لو، فرمایا اے بھی سورہ نساء دے آیت نمبر 110 جے گھر جا کے پڑھ لیا جے ترجمے والا قرآن، فرمایا وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ ایتھے بھی میرے اللہ فرماندے نے اور او جڑا کوئی گناہ کر بیٹھے اپنے آپ تے ظلم کر لوے، ثم یستغفر اللہ، استغفار دے تذکرے ہون گے اج، تو فرمایا او اللہ کولوں توبہ کرے، اللہ کولوں استغفار کرے، یجد اللہ غفور الرحیم، تے او اللہ نو بخشن والا پائے گا تے مہربانیاں کرن والا پائے گا۔ پہلا کی فرمایا توبہ قبول کرن والا پائے گا تے مہربانیاں کرن والا پائے گا، اس مقام تے فرمایا بخشش کرن والا پائے گا تے مہربانیاں کرن والا پائے گا۔ اے میرے اللہ دی صفت ہے۔ ایک اور مقام سن لو نام، اے سورہ آل عمران نکل آئی جے آیت نمبر 16-17 دے، میرے اللہ فرماندے نے الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار، اللہ فرماندے نے صبر کرن والے تے سچ بولن والے، فرما برداری کرن والے تے اللہ دے رستے وچ مال خرچ کرن والے، والمستغفرین بالاسحار، تے سحری دے ویلے تہجد دے ویلے پچھلے پیر اٹھ کے دے اللہ کولو بخشش منگن والے، اے او اللہ دے نیک بندے نے۔ تے کی آندے نے الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار، فرمایا او بندے کی آندے نے ربنا اننا آمنا، ساڑھے ربا عظیمان لے آئے ہم، فاغفر لنا ذنوبنا، بڑے سدھے تے سادے لفظ میرے اللہ نے استعمال فرمائے نے، فرمایا انہاں دی خوبیاں کی نے، او کی رب کولو مانگ دے نے، آندے نے اللہ سانو بخش دے، ساڑھے گناہ بخش دے، اللہ ساڑھے گناہ تو معافی تے قلم پھیر دے، تے واقعنا عذاب النار، اے اللہ سانو جہنم دے عذاب تو بھی محفوظ کر لویں، بچا لویں۔
سب کہہ دو اللہ سانو جہنم دے عذاباں تو بچا لویں، آمین کہہ دیو۔ میرے اللہ جہنم دے عذاب بڑے سخت نے، قبر دے عذاب بڑے سخت نے، اللہ اللہم قنا عذاب القبر وقنا عذاب النار، اللہ قبر دے عذاباں تو بھی بچا لویں تے جہنم دے عذاباں تو بھی بچا لویں۔ او کیڈے خوش قسمت لوگ نے جنہاں اللہ قبر دے عذاباں تو بھی بچا لوے گا تے کل قیامت دے دن اللہ اپنی جہنم دے عذاباں تو بھی بچا لوے گا۔ نہیں سمجھے؟ آؤ ایک اور مقام سن لو، میرے اللہ فرماندے نے، یہ بھی سورہ آل عمران دے آیت نمبر 135 136 دے فرمایا، اللہ فرماندے نے والذین اذا اوئے تھلے پہ جو رحمدہ تماشا بنایا، والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب الا اللہ ولم يصروا على ما فعلوا وهم يعلمون۔ فرمایا میرے اللہ فرماندے نے تواڈے وچوں جڑا کوئی بندہ کوئی غلطی کر بیٹھے، کوئی گناہ کر بیٹھے فحاشی والا، یا اپنی جان تے ظلم کر لوے، ذکر اللہ اپنے رب نو پکارے، اپنے رب نو یاد کرے، فاستغفروا لذنوبہم تے وہ اللہ کے توبہ بخشش کرے، اللہ کے بخشش منگے اپنے گناہ دے، وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ فرمایا کیڑا جڑا گناہ نو بخشے گا سوائے اللہ دے، وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا اور وہ اصرار نہ کرن اپنے انہاں گناہ دے جڑے انہاں کیتے نے اور وہ جان دے نے۔ اگے فرمایا میرے رب فرما دے نے اولئک جزاؤہم مغفرۃ من ربہم وجنات تجری من تحتها الانہار خالدین فیہا ونعم اجر العاملین۔ فرما دے رہے میرے اللہ کی فرمایا اولئک جزاؤہم مغفرۃ من ربہم، اے اوہی لوگ نے انہاں دی جزا اے وے انہاں دے رب نے انہاں نو بخش دیتا، انہاں دے اللہ نے انہاں نو معاف فرما دیتا، وجنات تجری من تحتها الانہار اور انہاں لی باغات بھی نے جنہاں دے تھلیوں دی نہراں وگدیاں نے، خالدین فیہا انہاں جنتاں دے وچ او ہمیشہ ہمیشہ رہن گے، ونعم اجر العاملین تے اے انہاں دے عملاں دا جڑا بدلہ بڑا ہی اچھا بدلہ جے، بڑا ہی اچھا انعام جے۔ نہیں سمجھے؟ آؤ ایک اور مقام سن لو، میرے اللہ فرما دے نے 133 نمبر ہے سورہ آل عمران جے، وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اعدت للمتقین۔ میں دسیا سی میں قرآن کثرت دے نال پڑھاں گا، فرماندے نے میرے اللہ فرماندے نے وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضھا
فرمایا جلدی نال آ جو اپنے رب دی بخشش دی طرف تے او جنت جدی چڑائی آسماناں تے زمین دے برابر ہے اعدت للمتقین تے او جنت جڑی اللہ نے انہاں متقی لوگاں واسطے تیار کر کے رکھی ہے نہیں سمجھے آؤ ایک اور مقام سن لو 28 پارہ الحدید سورت 21 نمبر آیت جے فرمایا میرے اللہ نے سابقوا الى مغفرت من ربکم وجنت عرضها كعرض السماء والارض اعدت للذین آمنوا باللہ ورسلہ ذلك فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ فرماندے نے سابقو جلدی نال آ جاؤ الی مغفرت من ربکم سبقت لے جاندے ہوئے اپنے رب دی بخشش دی طرف آ جاؤ وجنت عرضها اور جنت دی طرف آ جاؤ جدی لمبائی چوڑائی کا عرض السماء والارض آسمانہ تے زمین دی طرح دی لمبائی چوڑائی اعدت للذین او تیار کیتی گئی انہاں لوگاں نے آمنو جڑے ایمان لے آئے نے باللہ ورسولہ اللہ تے تے او دے رسولاں تے ذالک فضل اللہ یؤتیہ من یشاء اے اللہ دا فضل ہے اللہ جدے اوتے چاہے کر دوے واللہ ذو الفضل العظیم اللہ فرماندے نے اللہ دا فضل جڑا وہ بڑا ہی عظیم ہے بڑا ہی فضل والا اور اللہ دے فضل بڑے ہی نے نہیں سمجھے آؤ قرآن دے پروانے ہو ذرا ایک اور مقام سن لو نام اللہ کی فرما رہے نے میرے اللہ فرما دے نے قل یا عبادی الذین اسرفوا اے سورہ زمر جے 24 پارہ آیت نمبر 53 دے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے بندے اگر تواڈے کول آ جان قل یا عبادی میرے او بندے جڑے اسرفوا علی انفسہم اپنے آپ تے کوئی ظلم کر لین کی مطلب اللہ فرماندے نے اگر میرے بندے کوئی اپنے آپ تے ظلم کر لین کوئی گناہ کما لین کوئی خطا کر لین تے میری طرفوں نانو اے پیغام مسرت دے دو پیغام میں بخشش دے دو پیغام رحمت دے دو کی پیغام میرے اللہ فرما دین لا تقنطوا من رحمت اللہ ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں لا تقنطوا من رحمت اللہ اللہ فرماندے نے میری رحمت تو نا امید نہ ہویا جے مایوس نہ ہویا جے ایتے بندہ ہے نا بندہ گناہ کر لوے کسے دے نال کوئی کمی بیشی کر جاوے تے بندہ گناہ بخشدہ ہی نہیں بندہ تے ایک چاہندہ جی میرا دل کردہ میں انہوں اٹھ دا بدلا پتھر نہ دما ہاں جی میں دی اٹھ دے نال اٹھ بجا دما میں انہوں نانی یاد کروا دما ایدی جرت کی میں ہوئی ہے مینوں گالی کٹن دی مینوں مندہ بولن دی ہاں جی میرے اللہ فرما دے نے میں اللہ او
ربا لا تقنطوا من رحمت اللہ، میرے بندے تیرے گناہ زمین تو لے کے آسمان تک، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، تو گناہ دے ٹیر لے کے آ جاویں گا، میرے در تے آ جاویں گا، میرے اگے چک جاویں گا، میرے اگے اپنے اس متھے نو چکا لویں گا تے میرے کولوں بخشش منگنا شروع کر دویں گا۔ فرمایا میں اللہ تیرے گناہ نو بخش دواں گا۔ کی فرمایا وَمَن إِنَّ اللَّهَ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا، اللہ فرماندے نے یقیناً اللہ تیرے سارے گناہ نو بخش دے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور گناہگارو، خطا کارو، آج رب دے در تے آ جاؤ، اج بھی ویلا جے، اج بھی موقع جے۔ بندہ سمجھدا ہے میں اج جوان ہاں، بڑھا ہوواں گا تے رب کو معافی منگ لواں گے، اللہ کولوں توبہ کر لواں گے۔ اور بندیا اے بھی سوچیا کر، تو تے لمیاں لمیاں امیداں لا کے بیٹھا نا، کدی یہ بھی غور کیتا یہ اکھاں نال ویکھے ہی کئی مشاہدے تو کر بیٹھا اپنے ہتھاں دے نال، میتاں نو دفنا بیٹھا تے تو پھر بھی یہ امیداں لا کے بیٹھا ہلے میں جوان ہونا، پھر بڑھاپے وچ جانا، پھر جا کے کدے موت آنی ہے۔ کیا تو کدی جواناں نو مردیاں نہیں ویکھیا؟ کیا تو چھوٹے بچیاں نو مردیاں نہیں ویکھیا، اپنے ہتھی نہیں دفنایا؟ لمحہ فکریہ غور و فکر دا مقام ہے۔ تو تے موت نو اڈے کر رہا کہ موت آنی ہے، مینو بڑھیا ہویا آنی ہے، پتہ نہیں ہوئے موت کدوں آ جانی ہے تے کتھے آ جانی ہے تے کس حال وچ آ جانی ہے، نیکیاں کر دیاں آنی ہے کہ گناہ کر دیاں آنی ہے، پتہ نہیں کس حال وچ موت آ جانی ہے۔ اللہ کو دعا کریا کر، اللہ موت آئے تے نیکی دے رستے وچ آئے، اللہ موت آئے شہادت دی موت عطا فرما، اللہ موت آنی آنی ہے، تیرا ذکر کر دیا موت آئے، تیرا قرآن پڑھ دیا موت آئے، تیرا قرآن سن دیا موت آئے، تیرا قرآن پڑھ دیا موت آئے، تیرے نبی دا فرمان پڑھ دیا سن دیا سنا دیا موت آئے۔ میں دس ریاسا فرمایا اللہ دی رحمت مایوس نہیں ہونا، تے اللہ فرماندے نے میں تیرے سارے دے سارے گناہ بخش دواں گا۔ تے او اللہ کون؟ اللہ فرمایا انہ هو الغفور الرحیم، او اللہ بڑا ہی بخشن والا جے تے بڑا ہی مہربان جے۔ آؤ دوستو، بزرگو، عزیز ساتھیو، ایک اللہ دا نبی جناب آدم علیہ السلام جنت وچ رہ رہے نے موجاں نال، تے او ازلی تے ابدی دشمن آ گیا تے کی آ کے آندا آدم جی آ جس درخت دے نیڑے جان تو رب منع کیتا نا، اے رب تینوں تاں منع کیتا کہ کدے تو جنت دا پھل درخت دا پھل کھا لویں، کدے ہمیشہ ہمیشہ ایتھے نہ رہ لویں، اس واسطے تینوں رب نے منع کیتا اے کھا لویں گا پھل تے ہمیشہ ہمیشہ اس رب دی جنت وچ رہے گا۔
تے اللہ دے نبی آدم علیہ السلام اس درخت کا پھل کھا بیٹھے تے پھر رب نے دیس نکالے دے دیتے اما جی حوا تے آدم علیہ السلام دور دور اللہ نے کر دیتے تے میرے آدم کلے ہی نے پریشان نے ایویں نہیں آندے ایک ایک دو یاراں دکھ سکھ بندہ کر لیندا ہے ہاں جی کوئی دکھ سکھ دی سن لیندا ہے کوئی سنا لیندا ہے تے جدو بندہ ہووے ہی کلا ہاں جی پھر پتہ نہ آندے رہنا کلا اللہ کرے رخ بھی نہ ہووے درخت بھی کلا نہ ہووے تے فرمایا آدم علیہ السلام اما جی حوا علیہ السلام پریشان نے تے میرے اللہ نے آدم نو دعا سکھا دیتی کی دعا سکھائی ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ میرے آدم فرما دے نے اما جی حوا فرما دیا نے فرمایا اے دونوں جیڑے نے اللہ کے ہاتھ اٹھا لیندے نے چوڑیاں اٹھا لیندے نے تے آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اے ساڈے اللہ سی اپنی جاناں تے ظلم کر بیٹھے ہاں اگر تو سانو نہ بخشیا ساڈے اوتے رحمت نہ کیتی تے اسی یقیناً کاٹا پان والیاں وچوں ہو جاواں گے او پہاڑی مکے دے وچ رحمت پہاڑی جنوں کیا جاندا ہے اس پہاڑی تے میرے اللہ نے آدم تے حوا نو ملا دیتا تے پھر اللہ نے اے لفظ سکھا دیتے تے اللہ نے میرے آدم نو تے اما جی حوا علیہ السلام نو معاف فرما دیتا ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں میرے اللہ فرماندے نے سورہ نساء آیت نمبر 31 فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما اللہ فرماندے نے اے دنیا دے لوگوں ان تجتنبوا کبائر ما تنہون اگر تسی کبیرہ گناہ تو بچ دے رہو گے جنہ گناہ تو تانوں اساں روک دیتا نو کفر عنکم وڈیا گناہ تو تسی بچنا شروع کر دو گے نو کفر عنکم اللہ اپنی طرف اشارہ کر کے فرماندے نے جمع دا سیغہ بولیا نو کفر عنکم سیئاتکم فرمایا اسی تواڈے گناہ نو ختم کر دواں گے وَنُدْخِلْكُمْ مُدْخَلًا كَرِيمًا تے پھر اسی تانوں عزت والی جگہ وچ داخلہ عطا فرما دواں گے یعنی کی مطلب جنت جیڑی ہے عزت والی جگہ جے عزت والا مقام جے اس جنت دے وچ اسی تانوں پھر داخلہ عطا فرما دواں گے ہائے ہائے میرے رب نے حد ہی مکا دیتی سورہ الفرقان دے آیت نمبر 70 تے 71 دے توجہ میرے وال کریا دے میرے اللہ فرماندے نے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما ترجمہ سن لو اللہ فرما دے
نے جن نے توبہ کر لی تے ایمان لے آوندا تے عمل نیکی تے عمل اچھے کیتے، فرمایا فاولائک، توبہ تو بعد کی ہوئے گا؟ فرمایا ایو لوگ نے یبدل اللہ سیئاتہم حسنات، انہاں دے گناہ نو اللہ نیکیاں وچ تبدیل فرما دے گا۔ یبدل اللہ سیئاتہم حسنات، شرط ایک لگا دیتی، وہ شرط کی ہے بخشش منگ لوے تے توبہ کر لوے، توبہ کر لوے گا تے اللہ اپنے اس بندے دے گناہ نو نیکیاں وچ تبدیل فرما دے گا۔ ہائے ہائے سبحان اللہ، میں صدقے جاواں، قربان جاواں، تے فرمایا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا، اوئی اللہ جدی جڑا توبہ قبول کردا تے اس اللہ دی طرف رجوع کریا کرو۔ میرے تے تہاڈے پیر و مرشد، آواز ذرا کم کر بیٹھو، میرے تے تہاڈے پیر و مرشد جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے، صحیح مسلم دی روایت ہے، یا ایھا الناس، اے بند کر دو چھوٹا، ਇਹਦਾ ਬਟਨ ਬੰਦ ਕਰ ਦਿਓ ਛੋਟਾ, اے مائک بند کر دے بیٹا۔ صحیح مسلم دی روایت ہے، ذرا توجہ فرمانا، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے، توجہ میری طرف، اغر بن یسار مزنی صحابی نے، راوی نے کی روایت کر دے نے، فرماندے نے یا ایھا الناس توبوا الی اللہ واستغفروه فإنی اتوب فی اليوم 100 مرۃ۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے، اے لوگو، دنیا دے لوگو، انسانوں، قیامت تک آن والے لوگوں، اللہ دی طرف توبہ کریا جے، رجوع کریا جے، واستغفروه، او اللہ تانوں بخش دے گا۔ تے اپنی طرف اشارہ کر کے فرمایا میرے تے تہاڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام، توجہ کریا جے، فرمایا فإنی اتوب فی اليوم، دنیا دے لوگوں، میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے رب کولو توبہ کرنا وا 100 مرۃ، 100 مرتبہ میں اللہ کولو توبہ کردا دے۔ کون نبی نے جنہ دا گناہ ہے ہی کوئی نہیں، غلطی ہے ہی کوئی نہیں، خطا ہے ہی کوئی نہیں، تے میرے اللہ فرمایا، میرے نبی فرمایا، میں 100 مرتبہ اللہ کولوں توبہ استغفار کرنا وا۔ انسانوں، مسلمانوں، ہر بندہ اپنے اپنے گریبان وچ منہ پا کے تے ویکھے، ذرا چاہ کے تے ویکھے میرے پلے ہے کی ہے؟ گناہ دیاں پنڈا نے، گناہ پہاڑاں دی مانند نے، تے اسی پھر بھی اللہ کولوں توبہ استغفار ہی نہیں کر دے۔ جگاں دے بھی رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرمایا جیڑا بندہ اللہ کولوں توبہ استغفار کردا، اللہ کولوں معافیاں منگدا، تے اللہ کنے خوش ہوندے نے، اللہ کنا اس بندے اتے راضی ہوندے نے۔
دھیان میرے ول کریا جے۔ فرمایا اے بخاری مسلم دی روایت ہے، ابو حمزہ انس بن مالک انصاری صحابی خادم رسول، صحابی فرماندے نے اللہ دے محبوب پیغمبر ایک مثال دے کے سمجھا دیتا۔ کی مثال فرمایا؟ ایک بندہ او اپنی سواری لے کے نکلدا، گھروں سفر شروع کردا، اپنا زادیرا نال لے کے نکلدا، ٹر پیندا، سفر شروع کر دیندا، اپنا کھان پین نال بن لیندا، تے سفر کردیاں ایک مقام تے پہنچدا، اوتھے جا کے اے دی سواری جیڑی اے دے کولوں چھڈ کے چھڈا کے نس جاندی ہے۔ ہن اے بندہ اے دی سواری گم ہو جاندی ہے، لبدا جنگل بیابان وچ تھک ہار کے ایک درخت دے تھلے آ کے لیٹ جاندا ہے، تے اس خیال دے نال، اس گمان دے نال کہ ہن ایتھے ماری جانا، ہن ایتھے بچن دا کوئی سبب نہیں، تے انج سوچاں وچ ڈوبیا تے اکھ لگ جاندی ہے، گہری نیند سو جاندا تے او ویلا آیا، انج اکھ کھل دی ہے تے ویندا او میری سواری جے اوتے سفر دا سامان زادے راہ لدیا، کھان پین دا سامان رکھیا، تے جدوں ویندا اپنے سامنے اپنی سواری نو تے اینا خوش ہوندا، اینا خوش ہوندا، تے پتہ کی آندا دے اللہم انت عبدی و انا ربک، توجہ کرا دے، اللہم انت عبدی و انا ربک، اینا خوش ہو جاندا، اینا خوش ہو جاندا، اینو پتہ ہی نہیں رہندا، اینو کوئی پتہ نہیں میں اپنی زبان وچوں کیڑے لفظ پیا کڈنا وا۔ ترجمہ سنیا جے، فرمایا آندا اللہ تو میرا بندہ تے میں تیرا رب، خوشی وچ اینو لفظ ہی بھول گئے میں کہنا کی ہے، تے فرمایا جویں اے بندہ خوش ہوندا اپنی سواری ویکھ کے، تے اللہ کولوں جیڑا بندہ توبہ کردا، استغفار کردا، اللہ اپنے بندے تے اینا خوش ہو جاندے نے جویں اے بندہ خوش ہو کے تے لفظ کہنے کچھ سن تے کہہ کچھ بیندا۔ اللہ اللہ، دوستو بزرگو عزیز ساتھیو، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، مسلم دی روایت ہے، فرمایا ابو موسیٰ عبداللہ بن قیس اشری صحابی فرماندے نے ان اللہ تعالی یبسط یدہو باللیل لیتوب مسیء النہار ویبسط یدہو بالنہار لیتوب مسیء اللیل حتی تطلع الشمس من مغربها۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے رات دا ویلا ہوندا اللہ اپنے ہاتھ پھیلا دیندے نے تے کی فرماندے نے، او میرے بندے تو توبہ کر لا، جڑے تو دن دے ٹائم گناہ کیتے نے رات نو رب کولوں معافیاں منگ لے، تے جدو دن چڑھدا اللہ اپنے ہاتھ پھیلا لیندے نے، کی فرماندے نے میرے بندے تو جڑے رات وچ گناہ کیتے نے دن ویلے اللہ کولوں معافیاں طلب کر لے، اللہ کولوں اپنے گناہ بخشوا لے۔ دیکھو نا میرا رب کنا مہربان ہے، کنا غفور الرحیم ہے، کنا بخشنہار ہے تے کنا مہربان ہے۔ آؤ توجہ کرنا، فرمایا جامع ترمذی دی روایت ابو عبد الرحمن عبداللہ بن عمر بن خطاب
رضی اللہ تعالی عنہما نبی مکرم صلی اللہ علیہ وسلم کو روایت کردے نے فرماندے نے ان اللہ عز وجل یقبل توبۃ العبد ما لم یغرغر، فرمایا اللہ پاک اس وقت تک بندے دی توبہ قبول کردے نے جب تلک آپ حلق وچ جان پھس نہ جاوے، جدوں موت آ جاوے جان آ سنگ وچ پھس جاوے پھر توبہ دا دروازہ بند ہو جاندا ہے۔ پھر بندہ موت نو جدو آکے نا میں ہوں توبہ کرنا وا اللہ مینوں معاف کر دے، اللہ مینوں بخش دے، اللہ فرماندے نے ہوں تیری توبہ کیتی قبول نہیں ہوے گی، تیری بخشش ہوں قبول نہیں کیتی جاوے گی۔ ایک اور روایت سن لو نا، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اتے نازل ہون والا قرآن فرمایا، اللہ فرماندے نے سورہ النساء آیت نمبر 18 وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ حَتَّى أَحَدَهُمُ الْمَوْتُ قَالَ إِنِّي تُبْتُ الْآنَ وَالَّذِينَ يَمُوتُونَ وَهُمْ كُفَّارٌ أُولَئِكَ أَعْتَدْنَا لَهُمْ عَذَابًا أَلِيمًا۔ ترجمہ سن لو، اللہ فرماندے نے نہیں ہے توبہ اس بندے دی انہاں لوگاں دی جڑے گناہ کماندے نے تے جدوں انہاں نوں موت آ جاندی ہے تے پھر کی آندے نے قال انی تبت الآن، ہائے قرآن میں صدقے جاواں کھول کھول کے میرے رب نے گلاں دس دتیاں نے تے کی فرمایا قال انی تبت الآن، اللہ میں ہوں توبہ کرنا وا، اللہ میں معافیاں منگنا وا، وَالَّذِينَ يَمُوتُونَ وَهُمْ كُفَّارٌ، اور فرمانا او لوگ جڑے کفر دی حالت وچ مر جاندے نے تے اللہ نے انہاں لوگاں دی توبہ نو قبول ہی نہیں کرنا۔ ہائے ہائے میرے اللہ کس قدر تو مہربانیاں کیتیاں نے، کھول کھول کے گلاں دس دتیاں نے تے اگے فرمایا اولئک اعتدنا لهم عذابا الیما، فرمایا اے او لوگ نے جنہاں لئی اللہ نے دردناک عذاب تیار کر کے رکھے ہے۔ ہائے ہائے دوستو بزرگو عزیز ساتھیو، اللہ سانو سب نو قبر تے جہنم دے عذاب تو محفوظ فرما۔ کہ اللہ کی فرماندے نے نبّئ عبادی انی انا الغفور الرحیم، اب میرے بندیانوں میرے محبوب پیغمبر اے خبراں دے دو کہ میں تہاڈا رب جڑا بڑا ہی بخشنہار تے بڑا ہی رحم کرن والا دے۔ آؤ ایک واقعہ سنا دواں ایمان تازہ ہو جائے۔ سیدنا عبداللہ بن مسعود سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، اے او صحابی نے قد چھوٹا جہا لتاں پتلیاں پتلیاں نے، ایک ویلا آیا صحابہ نے نا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دیاں انج پنڈلیاں ننگیاں ویکھیاں پتلیاں پتلیاں تے ہس پے مسکرا پے تے جگاں دے پی رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ اے عبداللہ دیاں پنڈلیاں جنوں تسی ویکھ کے ہس پے دے اے پتہ جے کنیاں وزنی دے، احد پہاڑ ایک پلڑے وچ رکھ لو تے میرے عبداللہ دی پنڈلی ایک پلڑے وچ رکھ لو، احد پہاڑ دا وزن کم ہو جاوے گا تے اے عبداللہ بن مسعود دی پنڈلی دا وزن ود ہو جاوے گا۔ اس عبداللہ بن مسعود دی شان تے عبداللہ دا مقام، فرمایا عبداللہ بن مسعود او صحابہ جنہ دے بارے میرے اللہ نے دنیا وچ جنت دے ٹکٹ عطا فرما دیتے نے، اللہ فرمایا رضی اللہ عنہم
رضی اللہ عنہم ورضوا عنہم، فرمایا میں اللہ انہاں اتے راضی تے اے میرے اتے راضی۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے ویکھو نا فکر کس قدر ہے۔ عبداللہ بن مسعود بیمار ہو جاندے نے، بستر مرگ تے پہ جاندے نے، تے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا دور خلافت تیمارداری واسطے آئے تے آندے نے عبداللہ دس میں وقت دا حکمران، میں وقت دا خلیفہ، مینو حکم کر میں تینو عطا فرما دواں۔ تے عبداللہ آندے نے اے عثمان جیڑی چیز میں منگنا وا تو دے ہی نہیں سکدا۔ میرے عثمان نو کی پتا عبداللہ دے دل وچ کیڑی چیز چھپی ہے۔ آندے نے عثمان جو میرے دل دی خواہش تو عطا ہی نہیں کر سکدا۔ عثمان آندے نے دس دے صحیح تو چاہنا کی ہے، تو مانگنا کی ہے؟ تے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے سن لا عثمان، رحمت بخشش رب دی مینو لے کے دے دے۔ آندے نے اے میں نہیں دے سکدا، اے میں دے سکدا نہیں، کیوں اے میرے اختیار وچ کوئی نہیں ہے۔ جنتی کوئی شک نہیں، کوئی شک و شبہ نہیں، تے لیکن فکر کنا اللہ مینو بخش دے، اللہ مینو بخش دے۔ تے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اینا فکر کر رہے نے، اینا فکر لگا اللہ مینو بخش دے۔ تے اج میں تسی ذرا اپنے آپ نو سامنے رکھ کے ویکھیے تے صحیح، ساڈے ذمے صحابہ تے او سن جڑے بخشائے سن، تے رب دے اسی بندے جڑے گناہ گار خطا کار، دن بھی گناہ کرنے رات بھی گناہ کرنے او فرض جڑے نے وہ بھی چھڈی جانے فرضی نمازاں فرضی روزے چھڈی جانے جڑے معاف ہے ہی نہیں، تے نفلی عبادت نفلی رہ گئی، اسی فرضی نہیں پوری کر دے۔ تے ساڈا حال کی ہے؟ اسی اللہ کولو کس قدر بخشش منگنے تے کیویں اللہ کولو توبہ کرنے اسی اللہ کولو دور ہو چکے اللہ نو اسی بھلا بیٹھے ہیں۔ ہائے ہائے یقین کرو ٹائم کوئی نہیں، دل کردہ قرآن پڑھتا جاواں، اللہ ساڈے دلاں دی بنجر زمین نو آباد فرما دے۔ اللہ ساڈی اے دل جڑے نے گناہ کر کر کے زنگ آلود ہو چکے نے، اللہ اپنے قرآن دے نال ذکر دے نال ساڈے گناہاں نو اس زنگ نو اتار دے۔ فرمایا اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اللہ نو پیارے ہو گئے، تے حافظ محمد صاحب سب کا دو رحمت اللہ علیہ بڑے پیارے انداز نال نقشہ کھچ کے رکھ دیتا، کہندے نے اکھاں ٹڈیاں تے منہ اڈیا تے ویکھن یار پیارے، ترلے مارے انگ مروڑے تے کوئی نہ دم مارے۔ جد موت آ جانی ہے نا، آندے نے چھوٹے وڈے آیانے سے آنے تے رو رو مارن ٹائیں، آکھن بول ابو ایک باری، آکھن بچے بول ابو ایک باری، تے کیوں گل کردا نہیں۔ عورت پیاری رو کے آکھے وے بول ذرا ایک باری، آئے آندے نے پائی کھڑے بلاون نالے،
رو کر پین پیاری ہائے ہائے اے اس گھر نو پوچھو جدے گھر کوئی مرگ ہو جائے کوئی میت پئی ہووے یا کوئی بستر مرگ تے پیا ہووے بھرا کول کھلوتے ہون پینا کول کھلوتے ہون ماپے کول کھلوتے ہون تے بچے بیوی کول ہون تے پتہ منظر کی ہوندا دے ماپے آندے نے وے پترا تو نہ مردا میں تیری جگہ تے اج مر جاندا ماں پہ انہیں آندے نے پترا تو نہ مردا اج میں مر جاندا تے اولاد جیڑی ہے اتھے بے بس پرا جڑے نے بے بس نے پہلا پرا یار دوست بیوی بچے اج بے بس نے آندے نے آکھن بول ابو ایک واری تے کیوں گل کردا نہیں عورت پیاری رو کے آکھے وے بول ذرا ایک واری پائی کھڑے بلاون نالے رو کر پین پیاری ہن ماں پیاری تے باپ پیارا کر کر پیار بلاوے آکھن بول بچہ ایک واری تے بولن تیرا پاوے ہن موت والیاں کڑیاں آ چکیاں نے کوئی گل منہ وچوں نکلدی نہیں او خوش نصیب نے جنہاں دے منہ جنہاں دیاں زباناں تو کلمہ شہادت جاری ہو جاندا تے کی پڑھ دے نے کئی پڑھ دے نے اشہد اللہ الہ الا اللہ اج تسی بھی پڑھ لو سارے مل کے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ میرے تے تہاڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام فرمایا جیڑا بندہ موت دے ویلے کلمہ شہادت پڑھ لیندا اللہ اس بندے نو جنت عطا فرما دین گے اللہ موت پتہ نہیں کدوں آ جانی ہے اللہ جدوں آوے اس زبان تے کلمہ شہادت جاری فرما دے کئی او بھی نے گالاں کٹ دے مردے نے کئی او نے جڑا حکا سگرٹ پیندیا مردے نے کئی او نے شراباں پی کے مر جاندے نے گالیاں کٹ دے مر جاندے نے کئی او نے سر سجدے وچ رکھیا تے موت آ جاندی ہے انج رب دے دربار وچ ہاتھ بن کے کھلوتا ہے تے موت آ جاندی ہے قرآن پڑھدیاں موت آ جاندی ہے کتنی پیاری موت جنوں اے موت آ جائے خوش قسمت ہو بندہ جنوں ایسی موت آ جائے تے آندے نے ہائے سب برائیوں موت دے آن تو پہلا بندیا ذرا غور کر لا توجہ کر لا آندے نے سب برائیوں کر ہن توبہ تے اللہ بخشن حرام توبہ کیتے عمول نہ مارے ہو جاسی چھٹکارا ہن دنیا ہرساں چھوڑ میاں آندے نے ہن دنیا ہرساں چھوڑ میاں تے کر اطاعت ذکر الہی آندے نے بندیا ہرساں چھڑ دے اے دنیا دے لالچ چھڑ دے اے بنگلے کوٹھیاں بینک بیلنس تے کاراں گڈیاں پجارو تے اے گڈیاں جیڑیاں نے انہاں دیاں ہرساں کرنیاں چھڑ دے اللہ دی اطاعت کرنی شروع کر دے تے آندے نے پھر اے ویلا ہاتھ نہ آسی اج کل ہو سین راہی کئی چھوٹے کئی وڈے تھی
خلقت بہت شدائی. آپ دیکھو نا بندے بڑے شدائی نے بڑے ہی شدائی بن کے زندگی گزار رہے نے, دنیا وچ مگن ہوئے نے, آخرت دا فکر ہی کوئی نہیں. تے آندے نے کئی چھوٹے کئی وڈے تھی تے خلقت بہت شدائی. کھول اکھی ہن ویکھ جو اج کل واری تیری آئی. او بندے فرمایا نبے عبادی انی انا الغفور الرحیم. اللہ فرمایا میرے بندے میرے کول معافی مانگ لے. انی انا الغفور الرحیم, میں بڑا ہی بخشنہار تے بڑا ہی مہربان دے. اللہ کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا میرے سمیت اللہ سب نو عمل دی توفیق عطا فرما. آخر دعوانا ان الحمد للہ رب العالمین. دوستو تعاون دے سلسلے اور میری ماواں بہناں بھی اللہ دے اس گھر دے نال تعاون بڑھ چڑھ کے کریا کرو. یہ دنیا دا مال دیتا رب دے رستے چ انشاءاللہ کل قیامت والے دن یہ مل پینا ہے. اپنے اپنی ہمت دے مطابق ضرور بھرپور تعاون کر کے جایا کرو. جویں ساڈے گھراں دے اخراجات نے, مسجد دے بھی اخراجات نے, تانوں پتہ ہے نیچے ہلے کام مکمل نہیں ہویا. ٹوٹیاں دا انشاءاللہ عیدوں بعد وضو والا سلسلہ شروع کرنا ہے اور وہ بھی روپیے لگنے نے. ہمت کریا کرو اور دعا ہے اللہ ساڈا دیتا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اعوذ باللہ من الشیطان الرجیم. نبئ عبادی انی انا الغفور الرحیم وان عذابی هو العذاب العلیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. صفحہ درست فرما.